تے اسی ٹی وی تے خبراں پڑھدے وی آئے تے سنائیندے وی آئے۔ تے میرے اس چینل نوں تسی سبسکرائب وی لازمی کرنا تے کمنٹس وی لازمی کرنا ہے۔ چڑھدے پنجاب تے لہندے پنجاب دے بھراواں نوں میرا سلام۔ پروگرام سچ بول پنجابی دے نال میں تہاڈا اپنا میزبان چوہدری اختر سمیل رجوکا۔ جے تساں حالی تائیں میرے اس چینل نوں سبسکرائب نہیں کیتا تے گھنٹی دا بٹن وجا کے سبسکرائب کر لو تے کمنٹ وی کرنا تے شیئر وی کرنا ہے۔ تے آؤ ہن چلیے پروگرام تے۔ تہاڈا اپنا میزبان چوہدری اختر سمیل رجوکا تے تسی، میں ہن جتھے کھلوتا اے جناب، اسی انہاں توں پچھدے آں بھئی مارشل لا لگسی یا الیکشن ہوسی۔ السلام علیکم بھائی، جیہڑا ہی آوے نا حکومت وچ، اللہ تعالیٰ انہوں ہدایت دیوے بھائی، غریباں دے بارے کوئی سوچے، چاہے نون لیگ والے تے چاہے پی ٹی I والے۔ ساڈا اک سوال ہے جی۔ جی، کرو۔ مارشل لا ہوسی یا الیکشن ہوسی؟ استغفر اللہ، مارشل لا نہ ہوئے، استغفر اللہ۔ نہیں، نہیں، مارشل لا نہ لگے جی۔ کیوں، کی وجہ ہے؟ اوہدے کی وجہ ہے؟ اللہ تعالیٰ ہدایت دیسی، جیہڑا ہی آیا او بہترین مطلب نظام چلیسی۔ مطلب مارشل لا لگسی یا الیکشن ہوسن؟ الیکشن ہو جاوے بہتر ہے۔ اچھا، الیکشن ہو جاوے تو بہتر ہے۔ جی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اے دسو، اپنا کی نام ہے؟ تنویر عباس۔ تنویر عباس، مارشل لا لگسی یا الیکشن ہوسن؟ زیادہ تو امید ہے نام دا پھر الیکشن ہوسی، اگر نہ لگیا تو مڑ مارشل لا لگ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اے دسو بھئی، الیکشن ہوسن یا مارشل لا لگسی؟ اگر الیکشن ہون تو ساڈے حق وچ بہتر ہے، اگر مارشل لا لگ گیا اساں مڑ چکی پیہونا۔ سمجھ آ گئی نا جی؟ ٹھیک ہو گیا۔ الیکشن دا ہونا بہت ضروری ہے۔ تسی اے سمجھدے ہو بھئی الیکشن ضرور ہونے چاہیے؟ الیکشن ہونا ضروری ہے، جی۔ تاکہ ساڈے کاروبار، ہر چیز بحال ہون۔ ان لٹیریاں توں ساڈی جان چھٹے، اے جیہڑے لٹیرے بیٹھے ہوئے نیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اپنا کی نام ہے؟ محمد حسنین۔ محمد ثقلین، الیکشن ہوسن یا مارشل لا لگسی؟ شاید جیہڑی صورت حال ہے، ہو سکدا مارشل لا لگ جاوے۔ اچھا، مارشل لا لگسی۔ جی۔ الیکشن ہووے نا، الیکشن بہتر ہے یا مارشل لا بہتر ہے؟ بہتر تو الیکشن ہے، مارشل لا لگے تو نقصان ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ خیر ہے۔ اچھا، اے دسو بھئی، اپنا نام کی ہے؟ عظیم۔ عظیم، الیکشن ہوسن یا مارشل لا لگسی؟ اے اللہ نوں پتہ۔ نہیں، تسی اے کی آہندے ہو بھئی الیکشن بہتر ہے یا مارشل لا بہتر ہے؟ اسی تاں آہنے الیکشن بہتر ہے۔ الیکشن بہتر ہے؟ ہاں۔ اچھا۔ تے ایڈا اس ویکھو مہنگائی دوئی زیادہ ہے۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اے دسو بھئی، اپنا نام کی ہے؟ بشیر احمد۔ بشیر احمد، الیکشن ہوسی یا مارشل لا لگسی؟ اس گل دا مینوں نہیں پتہ۔ کی وجہ، تسی پاکستانی نہیں؟ پاکستانی ہاں، لیکن نہیں پتہ اس گل دا۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ الحمدللہ۔ اچھا، اے دسو بھئی، اپنا نام کی ہے؟ اپنا نام انور معاویہ۔ انور معاویہ۔ اچھا، اے دسو بھئی، الیکشن ہوسن یا مارشل لا لگسی؟ اے جی، تقریباً زیادہ تر چانس ہیں مارشل لا دے۔ مارشل لا، مطلب الیکشن نہیں؟ نہیں۔ کیونکہ ہر بندے نوں پتہ عمران خان جت جانا۔ جی، جی۔ او تو انہاں کرانا کوئی نہیں۔ جو نہ ہویا تاں مارشل لا لگ جانا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا سر کی نام ہے؟ آصف علی۔ آصف؟ آصف علی۔ اچھا۔ اچھا، اے دسو بھئی، مارشل لا لگسی یا الیکشن ہوسن؟ مارشل لا لگسی۔ مارشل لا لگسی؟ ہاں جی۔ الیکشن نہ ہوسن؟ نہ ہوسن۔ اوہدی کی وجہ؟ آ جیہڑے حالات بدلے کھلوتے نیں، اسی تے تنگ آئے کھلے آں۔ کیویں تسی تنگ آئے کھلوتے ہو؟ بھئی، نہ آٹا پیا لبھدا، نہ تیل دا گھٹ ہے تے او اوکھا ہے۔ جی، جی۔ پیسہ کول کوئی نہیں ہوندا۔ او تے اے وجہ ہے جی، تیل دی، ہر شے دی مہنگائی ہو گئی ہے، بہت زیادہ ہوئی۔ اچھا۔ باقی جیہڑی ہر شے او کیویں لینی ہے؟ او کدوں لینی سی؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اپنا کی نام ہے؟ حق نواز۔ حق نواز۔ اچھا، اے دسو بھئی، الیکشن ہوسی یا مارشل لا لگسی؟ اے ہن انہاں نوں، بادشاہ نوں موج دی گل ہوئی، نہیں۔ مارشل لا لاوے یا الیکشن ہوئے۔ جی، جی۔ الیکشن ساڈے ملک واسطے بہتر ہے؟ ہے تو بہتر۔ ٹھیک ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ خیریت صاحب۔ اپنا اسم نام گرامی؟ میرا نام ذکی گجر ہے جی۔ اوکے ہو گیا۔ اچھا، اے دسو بھئی الیکشن ہوسی یا مارشل لا لگسی؟ الیکشن ہونا چاہیدا، ویسے تو بہتر تے ہے جی۔ اچھا، ساڈے ملک واسطے الیکشن بہتر ہے یا مارشل لا؟ الیکشن۔ جی۔ الیکشن ہونا چاہیدا بھائی جان، مہنگائی ہے بڑی، ویکھ لو، اگے 150 روپے پویندے رہے آں تیل تے، ہن 274 روپے ہو گیا جی۔ اچھا، اے دسو بھئی عمران خان یاد آوندا یا نہیں آوندا؟ عمران خان تے یاد، آف کورس یاد آوندا۔ جی، جی۔ 150 تیل آ جی، ہن 250، 274 روپے تہاڈے سامنے جی، ویکھ لو۔ نہیں، اگے تے اسی ٹی وی تے خبراں پڑھدے وی آں تے سنائیندے وی آں، تے میرے اس چینل نوں تسی سبسکرائب وی لازمی کرنا تے کمنٹس وی لازمی کرنا اے۔ تے ہن سانوں دیو، اپنے میزبان چوہدری اختر سمیر جوکر نوں دیو اجازت، تے اللہ دے حوالے۔